دے اباب اور افقا کا جنہوں نے اس محبوب کی محفل سجائی جڑا عرش والا دا بھی محبوب ہے تے فرش والا دا بھی محبوب ہے. برادر محترم جناب رائے صابر حسین صابر چشتی صاحب میرے نال بارہا رابطے چ رہے تے انہاں دے وساطت نال میں حاضر ہوں. ویسے ساڈا عقیدہ ہے آتے ہیں وہی جن کو سرکار بلاتے ہیں. چند اشعار دائرہ وقت وچ رہندے ہوئے میری یقیناً پہلی حاضری ہے 3 چک شمالی سے اور ہو سکتا ہے مزاج کی میری آشنائی نہ ہوئے لیکن 2 منصب میرے کول اس ٹائم ہیں. ایک تو میں حضور دا نعت خان اور پھر تو تہاڈا مہمان ہوئی ہوں جہاں جی بھائی نے کہا بھی سبحان اللہ تسی 12 منٹ بعد بول دے ہو شاید میں کوئی ایسا جملہ بھی نہیں کہنا چاہتا کہ میری بالکل ہی تھوڑے پہلی ملاقات ہے تو فرینک وہ ہوندہ بندہ کہا کہ دیکھ دے ملے ہوئے کہنی تسی ایک بڑی پیار نال محبت نال وہ بندہ درود پاک میں شامل ہوئے جیدہ دل کر رہے کہ کاش میری زبان ہوئے تو میری زبان تے سونے دا درود ہوئے وہ بندہ ایک باری میرے نال اچھی آواز نہ تھوڑی اچھی آواز نہ درود پاک پڑھ لے صلی اللہ علیہ وسلم علیکہ یا حبیب اللہ. ذرا مل کے پڑھیے صلی اللہ علیکہ یا وسلم علیکہ یا حبیب اللہ. صابر بھائی سائیوال ڈسٹرکٹ سائیوال تو ہون تک دا سفر وہ دی پہلی ربائی پڑھ کے میں نہ دا ذوق چیک کر رہے بھی واقعی اگے جانے کی نہ جانے ہیں. ہر رات دا کعبہ زلف ادی ہر رات دا کعبہ زلف ادی متھا خود مسجود دی چائے ہر رات دا کعبہ زلف ادی متھا خود مسجود دی چائے او دے نین تے وچ کونین وسے ابرو کو سین دیرا سبحان اللہ او دے نین تے وچ کونین وسے ابرو کو سین دیرا توجہ کرنا درا وچ اقصا یوسف خود آکھے آگیا حسن دا شاعر او دے سامنے حاکم کی پوچھنے لوے سابی پوچھ کے ساتھ دے سامنے حاکم کی پوچھنے
جب ساوی پچھ کے سائے بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ مقدر والا بولے صلو علیہ وآلہ جے دین بچایا خالق دا میں تو پچھو ذات حسین ہر شاد یاد گدا تائیں تیتی خود خیرات حسین ہر شاد یاد گدا تائیں تیتی خود خیرات حسین جیڑی چھائی جگتے باطل دی کیتی ختم جرات حسین کائنات پہ حاکم خود آکھے او میری کل کائنات کائنات بھی حاکم خود آکھے میری کل کائنات حسین صلو علیہ یہ بھائی فرما رہے ہیں کہ ولادت مولا کائنات کا دن اور میں ربائی شان مرتضیٰ تے پڑھ لگا سائیں تو حکم ہے کہ کسی دے گھر جائیے تو 3 باری بوا کھڑکائیے آواز آ جائے تو ٹھیک ہے آپ صلی اللہ علیہ وسلم نے کہ اگر آواز نہ آئے تو بغیر ناراض ہوئے واپس آ جائیے کہ گل تو سمجھ بھی ہو گیا میں 2 ربائیاں پڑھیاں یعنی 2 دستکاں دیتی ہیں کسی نے کنا دا دیتی مبارک ہو گئے میں 3ری دستک دین لگا اس تو بعد پھر بڑھتا ہے یا تسی بولو گے یا پھر میرا جانا بڑھتا ہے نبی پاک دے شہر دی گلیاں چوں کوئی گلی ناراض نہ ہو سبحان اللہ نبی پاک دے شہر دی گلیاں چوں کوئی گلی ناراض نہ ہوئے پاویں میرے علی پاویں غوث جلی کوئی ولی ناراض پاویں میرے علی پاویں غوث جلی کوئی ولی ناراض نہ ہوئے جیڑی ونڈے ہر ایک نعمت نو اور تلیم ناراض نہ ہوئے جگ رسدہ حاکم رس جاوے ایک علی ناراض نہ ہوئے جگ رسدہ حاکم رس جاوے ایک علی ناراض نہ ہوئے صلو علیہ وآلہ میلاد مصطفیٰ دی محفل سجی لائٹنگ لگی ایک میلاد مصطفیٰ دا ایک جو ہے لمحات میں انہوں میں ایک شیر دی شکل ہے خوشبو بھری فضائے سونا جو آگے آئے سبحان میں کہنا خوشبو بھری فضائے تو تسی آج چکے کہنا سونا جو آ گیا ہے تاکہ سب دی گواہی بھی ہو جائے تو ذوق ہی بڑھ جائے برابر خوشبو بھری فضائے سونا جو آگے آئے خوشبو بھری فضائے سونا جو آگے آئے ہوٹات مرحبا ہوٹات مرحبا سونا جو آگے آئے ہوٹات مرحبا سونا جو آگے آئے سونا جو آگے آئے ذرا رونق لائے ہو ذرا تھوڑی محفل جی اینج نہیں سونا جو آگے آئے
اگلا شیر پڑھ لگا لیکن اس شیر سے سمجھنا ذرا. کچھ لوگ میلاد نہیں بھی مناندے, بہت لوگ میلاد مناندے, سبحان اللہ سبحان اللہ. کچھ نہیں بھی مناندے. جڑے کچھ نہیں بھی مناندے میں ایک شیر انہوں نے سنانا ہے تے تواڈے کول داد لینی. گلیاں بھی تو سجا چا, ویڑا بھی تو سجا چا, میلاد دی خوشی وچ چنڈیاں تے جھنڈے لا چا, چنڈیاں تے جھنڈے لا چا. انہوں نے کہا کیوں؟ میں کیا اتنی تے کر وفائے ہائے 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 سوہنا جو آگے آئے, ہاں اتنی تے کر وفائے سوہنا جو آگے آئے, موٹا تے مرحبائے, موٹا تے مرحبائے سوہنا جو آگے آئے. مطلب شیر ہے وہ بندہ آ چکے جڑا بیٹی دا حیا کر رہا ہے, جڑا بیٹی دا حیا کر رہا ہے, میلاد پڑھ رہے ہیں. سرکار تو ولادت مصطفیٰ تو پہلے بھی لوگ بیٹی دا احترام نہیں کرتے سن اور زندہ ہی دفن کرتے سن. اور ذرا میلاد دا مقصد سننا ذرا. خوشی دے سارے عذاب ٹل گئے نے, عذاب ٹل گئے نے. تیاں دے سر دائے سوہنا جو آگے آئے, تیاں دے سر دائے سوہنا جو آگے آئے. ہر گل ستا دے اندر ڈیرے بہار لائے, صلی اللہ دے نغمے پھلاں نے گنگنائے, پھلاں نے گنگنائے. بلبل دی صدائے سوہنا جو آگے آئے, بلبل دی صدائے سوہنا جو آگے آئے. حاکم بچھا لے دامن نہ سنگ خدا دے کولوں, تو جو بھی منگنا چاہے او منگ خدا دے کولوں, او منگ خدا دے کولوں. کیونکہ اجمیر با خدا ہائے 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 سونا جو آ گیا اجمیر با خدائے سوہنا جو آگے آئے. ہوٹا تے مرحبائے, ہوٹا تے مرحبائے سوہنا جو آگے آئے. میں حضور دا میلاد دی سرکار دی آمد تے چند اشعار پڑھے. 14ویں دا چند چمک رہے ہیں, سبحان اللہ. تے چند نے زمین وال ویکھیا تے چند نو ایک گھر نظر آیا. سبحان اللہ. گھر بھی کوئی عام نہیں, جناب عبد المطلب دا گھر ہے. سبحان اللہ. ہاں ہر بندہ سبحان اللہ نہیں بول سکتا. اے جنہاں نو حضور دے دادے نال پیارے ہو ہاتھ چوکے سبحان اللہ بولن گے تاکہ پتہ ہے. سبحان اللہ. وال سانو سارے ہوندے نے, بس اج میں تانوں تواڈے تے چھڑ دیتا کہ تسی کینی کوئی دا دیندے. حضور دے دادے دا گھر نظر آیا, حضور دے دادے دا گھر نظر آیا. چند نے ہور غور کیتا تے اس گھرے وچ ایک بی بی نظر آئی. تے بی بی بھی کوئی عام نہیں, تیرے تے میرے آقا دی پاک ماں ہے سیدہ آمنہ سلام اللہ علیہ. چند نے ہور غور کیتا تے اس بی بی دی گود وچ لال ہے. میں نے فرمایا شریعت میں پڑھ دینا. چند نے لال نو ویکھیا تو اس نے سیدہ آمنہ سلام اللہ علیہ دی بارگاہ چند نے عرض کی تھی کیا؟ ویخ کے تیرا چند ہائے ہائے ہائے. واہ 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 واہ.
ویکھ کے تیرا چن چن گیا آپ من ویکھ کے تیرا چن چن گیا آپ من کی من گیا اج تے تکیا چن نے بھی چن آمنا ویکھ کے تیرا چن چن گیا آپ من اج تے تکیا چن نے بھی چن آمنا تسی شاعر ہو ساگر بھائی تے ویسے بھی بلوال اور سرگودے دی زمین زرخیز ہے اگر ادبی حوالے نال اور شاعری دے حوالے نال بڑے سمجھدار اتھوں شخصیات ابھریاں تو میرے خیال ہے وہ بندہ قدردان ہوتا ہے شاعری دا اللہ لفظ دا جنہی مٹی چے خمیر ہوئے اور پھر وہ شاعری بھی مصطفیٰ تے ہوئے پھر داد بندہ نہ دے پھر بندہ سمجھے کہ میں کروڑا ہے بیچ ویکھ کے تیرا چند یہ میں نے نون کا کافیہ رکھا چند ویکھ کے تیرا چند چن گیا آپ من آج تے تکیہ چن بھی چن آمنا ٹھیک ہے نون چلے گا میں نو اس دی لگن میں نو اس دی لگن اے دی وکھری پھبن میں نو اس دی لگن اے دی وکھری پھبن اے تے خود ہے حسن دا حسن آمنا ویکھ کے تیرا چن چن گیا آپ من ویکھ کے تیرا چن ویکھ کے تیرا چن تو جو کرے ادھر ایک ہوکہ بی بی چند جڑا اممہ حلیمہ دی بار کے عرض کر رہا ہے کیا تیرے ورگی کسے دی تے عظمت نہیں تیرے ورگی کسے دی تے قسمت نہیں تو محمد دی ماں اس سے اگر سبحانہ بولے جنہوں چاہتا کہ میری ماں کر لے اس ماں دے نال پوری کچھاری جو ہے ہاتھ چکے تھا 5 سیکنڈ تھلے نہ کرے تو محمد دی ماں تو محمد دی ماں تو محمد دی ماں آنکھ دا کل جہاں تو محمد دی ماں آنکھ دا کل جہاں تو محمد دی ماں آنکھ دا کل جہاں تینوں ملیا اے رب دا سجن آمنا ویکھ کے تیرا چن ویکھ کے تیرا چن آئے ذرا شیئر وہ بندہ سبحانہ بولے گا یہ میں سمجھا کہ واقعی میں پر سننا ہے ایدی ظلمات شب دے ہنیرے بنے ایدی ظلمات شب دے ہنیرے بنے ایدے مکھ دے سوالی سویرے بنے ایدے مکھ دے سوالی سویرے بنے بھلنے راہ وچ کھڑے شمس کا سا پھڑے بھلنے راہ وچ کھڑے شمس کا سا پھڑے ونڈے قدمہ دا دھوم جدن آگنا ویکھ کے تیرا چن چن کے آیا پمن ویکھ کے تیرا چن تیسرا شعر ہے ویکھ کے تیرا چن چن گیا آپ من اور اماں حلیمہ سرکار نو لین آئی سبحان اللہ تیسرا شعر یہ حاجی صاحبان گئے نے اللہ جی نہیں گیا تو وہ بھی حج دی محفل صدقہ بند سرکار دی حاضری چلا جائے
بی بی حلیمہ سعدیہ طائف چو آئیے، یہ بھی ایک علاقہ ہے سبحان اللہ تو مکہ جو کافی دور ہے، طائف چو آئیے تو حضور دی امی دی بارگاہ سے عرض کی پہ کر دیے آنکھ دی پہ حلیمہ بھرم رکھ لنی شرم والی تو بس شرم رکھ لنی وہ آج چکے جڑا حضور انہوں دی امی نے شرم والی اما مندہ تھا اتنا کرو گا سبحان اللہ شرم والی تو شرم رکھ لنی اپنا دے لاڈلا اپنا دے لاڈلا اے ہو منگسا دعا اپنا دے لاڈلا اے ہو منگسا دعا شالا وسدا روی وطن آمنا ویکھ کے تیرا چل گیا آپ میں ویکھ کے تیرا چل اما حلیمہ حضور نے لے گئی ہیں سبحان اللہ 2 سال گزر گئے سبحان اللہ سرکار نے اما حلیمہ دے گھر رہن دے آئے سبحان اللہ ایک کوئی حضور دا نا چم کے اکھاں تے لاؤ قرۃ عین بے کی یار کل کو لطف ہے سب چمڑ تو بعد وہ ہاتھ کھڑا کرے جنہوں لطف آیا تو چمڑ تو بعد ہاتھ کھڑا کیتا ہے مسجد پہ ایک بندہ جھوٹ بھی نہیں بول سکتا کہ یہ لطف آیا تے ہاتھ کھڑا کیتا ہے سبحان اللہ بے شک تے جس بندے نے ایک بار حضور دا نام چمیا تے انہیں ہاتھ کھڑا کیتا جی میں لطف آیا تے جس بی بی نے ایک دن نہیں ایک ہفتہ نہیں ایک سال نہیں 2 سال نہیں 3 سال نہیں جائے 4 سال محمد نو چمے ہوئے ہائے ہائے واہ واہ نام نہیں واہ واہ خود مو او دا نام حضرت اما حلیمہ سعدیہ ہے سبحان اللہ اس ماں نے 2 سال سرکار کے انہوں نے گھر 2 سال میں لفظ 4 سال بولنا ہے کہ جب میں 2 تکل کرنا ہے 2 جدو ہو گئے تو پھر اما نو خیال آیا سبحان اللہ کہ میں جنہ دا لال ہے میں انہوں نے دیاں واپس کرے این میلاد تنو سنان واسطے بڑا مشکل پیش آئے گی کہ نات خان تقریر بھی کرے تو نات بھی سناوے سبحان اللہ اور میں خطاب کرنے نہیں آیا میں تو سرکار دی جو جنہی کو میری اوقات ہے وہ لکھنا جو تم پڑھتے کے سنا دینا سرکار قبول فرمان تو اڈا سننا تو ساڑا پڑھنا عرض کردہ پہا کہ 2 سال تو بعد اما نے ارادہ کیتا کہ جنہ دا لال ہے واپس کرے آؤں سبحان اللہ تے سرکار نو لے کے چلی ہیں رستے سوچ دی جاندی ہے کہ میں انہاں دی خدمت دا صلہ انہاں دی امی جان کو کی منگا سبحان اللہ ہائے ہائے کدی سوچتی ہیں میں ڈاچی مانگ لاں کہ نہیں ہے تے پھر میرے کو پہلے ہی ہے پھر کدی نے بکریاں مانگ لاں پہلے وہ بھی میرے کار میں کیڑی جاگیر منگا یہ سوچتے سوچتے سرکار دا گھر آ گیا سبحان اللہ اما حلیمہ سعدیہ رضی اللہ تعالی عنہ آپ نے سیدہ آمنہ سلام اللہ علیہ دی پاک بارگاہ عرض کیتی کہ جی میں توڑے لال دی 2 سال خدمت کیتی کوئی صلہ ایدہ سنو عطا کرو سبحان اللہ اینی گھنٹی سبحان اللہ تمہیں نسائی والوں بھی مل دی سی سبحان اللہ مہربانی کیتی کرو جو اتھے گل کھڑی ہو تھے رہن دیتی کرو جس لیول دی گل ہوئے ہاں تو میں عرض کیتی کہ انہاں پھر کی منگیا واہ کوئی گھوڑے کوئی اونٹ کوئی ڈاکیاں یا بکریاں یا کوئی مال زر کیا منگیا مصطفیٰ دی 2 سال خدمت دا صلہ سبحان اللہ اماں نے کہا من کی منگنے سبحان اللہ تو اما حلیمہ سعدیہ عرض کرنے لگیاں جی تم سے میں دین تے راضی ہو ہی گئے ہو تو پھر مہربانی کرو یہی محمد میں نے دوبارہ دے ہائے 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 نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ نعت کو شاعر الحاج احمد علی حاکم صاحب ایتھے میں شیر سننا تو انہوں اس گل نوٹ پہ شاعری چلائے انہیں فد آمنہ تو لال میری چولی حلیمہ او خیر مگنی جو
منگنا ہاتھ چکے جڑا اما آمنہ دی بارگاہ چ منگنا آیا 5 سیکنڈ ہاتھ تھلے کرنے پادے آمنہ تو لال میری چولی حلیمہ او خیر منگدی پادے آمنہ تو لال میری چولی حلیمہ او خیر منگدی تیری گود وچ اکھ جن کھولی حلیمہ او خیر پادے آمنہ تو لال میری چولی حلیمہ او خیر منگدی خیر منگدی ہوں اما نے کیویں منگیا کدی کدی بندہ چپ کر کے پھر بھی سخی سمجھ جاتا ہے بھی چاہیے تے کدی کدی بندہ رو پوے تے پھر بھی پتہ لگ جاتا ہے کہ نہیں کی چاہیے یہ تے پہچان دی گل ہے اما نے کیویں منگیا میرا مان میرا دل ہڑا توڑی نا مینو آمنہ تو خالی اج موڑی نا تے جاننی ہنجواں دی بولی حلیمہ او خیر منگدی تو تے جاننی ہنجواں دی بولی حلیمہ او خیر منگدی پادے آمنہ تو لال میری چولی حلیمہ او خیر منگدی جیڑا میرے کولوں دل موئی جگائے جیڑا میرے کولوں جد کھوئی جگائے مینوں لٹ لیا شکل دی بھول حلیمہ او خیر منگدی مینوں لٹ لیا مینوں لٹ لیا شکل دی بھولی حلیمہ او خیر منگدی حلیمہ او خیر منگدی میں ایک حضور کو واپس پھر لے گئی ہیں سبحان اللہ 2 سال تو بعد مانگ لیا ہوں پھر دوبارہ لے گئی ہیں آقا ہو گئے 3 سال دے ظاہری دور دے سبحان اللہ بچہ دے بس میں نہ پاؤ ایک غلطی سبحان اللہ بولے جن حضور کی آمد ہی بڑی خوشی ہے سبحان اللہ تھوڑی خوشی اللہ تو بول ہی نہیں سکتا صرف وہ بچوں پہ کرے گا سبحان اللہ کہے گا ٹھیک لیکن انج نہیں جو بہت ہی چڑھی ہے ہاں او سرکار دی بارگاہ چ میں کہ 3 سال چڑھیا تے حضور ترن والی عمر چ ہوئی ہن نبی نے پہلا پیر چکیا بھائی پہلا پیر چکنے تے عام ماں بھی دے گا ون چڑھ دی سبحان اللہ یہ تے پھر محمد دی ماں تو جو اما حلیمہ نے ویکھیا کہ حضور ٹرن والی عمر چ ہو رہے کہ ہن چاہندی ہے کہ حضور ویڑیوں باہر نہ نکل جائے تے میں ایک شے پڑھ کے پھر میں اپنی نزدیک پہنچ گیا منزل دے اما نے مشورتاً نہیں حکماً نہیں مشورتاً عرض کی من لے کے حلیمہ من لے کے حلیمہ بیٹھ سوے نگاہ دے ٹوٹ نہ جاوے ساندی ڈوری ٹوٹ نہ جاوے ساندی ڈوری کی بھروسے نساں دے من لے کہنا کہ حلیمہ من لے کہنا اے شیر تھے میں آپ کی سبحان اللہ کہہ دے گا گل ایڈی وڈی ہو لگی ہے اماں کہہ لگیاں جان پاہے تو زورا زوری آسڑاواں میں تینوں ہائے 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 سبحان اللہ آسڑاواں میں تینوں لوری میرا سینہ سیج تیری میرا سینہ سیج تیری او تیلی تکیے نبا
ہے دب شدید پال پیری نین میرے پال کون بونا چاہتا ہے پال پیری نین میرے دلا پال پیری نین میرے بیا پال پیری نین میرے خار چپ سے میرا دے من لے کہنا کہ حلیمہ اما حلیمہ اے حضور دی خدمت گزار بی بی دنا ہے تے حضور دی سکی امی پاک دنا سیدہ آمنہ ہے اے وانڈ ہو کے گل سمجھنا ذرا اما حلیمہ کہنے لگیاں پاک آمنہ دنا دنائی من لے مادی مادا من لے مادی مادنائی سو خدا دی تیج سوڑے دل توڑے دے نمادے من لے کہنا کہ حلیمہ من لے کہنا ماشاءاللہ دن ہوئے گا میں آگیا قریب آگیا وقت جو میں چٹ ملی دے مطابق میں بجھو کچھ کلام ایسے نے بہت میں ذہن نہیں ہے جڑے میں یاد میں پڑھ رہے ہیں جو میں چٹ دیتی کہ دوسرے میں سنانے میں حشر دن منظر پیش کرنا پیا قیامت دن ہوئے گا تیرے تے میرے آقا سیدی جو ہوں گے سیدہ لمحہ ہوندہ جائے گا اللہ فرمائے گا محبوب ایک باری سر اٹھاؤ سبحان اللہ ایک باری سر اٹھاؤ واہ واہ میں نے اپنا رخ انور دکھاؤ ہائے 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 تے اس مکھ بھی خائی دی ویل امت چھڑاؤ اس مکھ بھی خائی دی ویل امت چھڑاؤ اے منظر ہے دوستان فرمائش کی تھی میں اس منظر میں شاعری بیان کرنا پہ اللہ پہ اکھوے یار داد مانگنی نہیں اور داد ہو تو جنہیں دل داد طرف ایک مقصد ہوتا ہے اندر روشنی ہوئی گی اللہ پہ اکھوے یار اج تے تو نہیں انکاری تو سجدے و سر چک تو سجدے و سر چک لے ساگر بھائی نمبر دیکھنا درا جا بخشی امت ساری تو سجدے و سر چک لے مکیہ تو سجدے و سر چک لے مدنیہ تو سجدے و سر چک لے جا بخشی امت ساری تو سجدے و سر چک لے تھوڑا جینا چھیڑ لئیے کہ میں نے کچھ بھی نہیں کیا ایڈا پول ہے نا اس تو اتے بتے ادھر بیٹھے نا شاید قدرتی ادھر بیٹھے نے تو اے پول آتے جائے چلو ایک شیر انہوں نے سنانا جڑے بیٹھے دعا تو ہمیں سنانا ہے اے میں سبحان اللہ سننی نہ دی ایک کنے ذوق اس بیٹھے ہیں ادھر ایویں سمجھے توڑے وال نہ دشیر آ رہے ہیں سبحان اللہ کیڑے قسمت والے کو توڑے وال نہ دشیر آ رہے ہیں سبحان اللہ پہلا شیر ہاں اللہ فرمائے گا ہر کوئی تینوں لبدا پھردا سب نو تیریاں لاڑا ہر کوئی تیرا واسطہ پاوے خالی کس نو موڑا خالی کس نو موڑا جے منانا میں تیرا جے منانا میں تیرا واسطہ لوکی کہڑ گئے یاری تو سجدے و سر چک لے جا بخشی امت ساری تو سجدے و سر
چک لے عربیاں تو سجدیوں سر چک لے. باری تاڑی ہے ذہن بڑھانا ذرا کچھ کہنے لگا. ایک شیطہ نے سنے مبارک ہوئے تعلق سکی میں تا دیتی ہوئی ٹھیک ہے. اللہ فرمائے گا اج میزان تے آپ کھلو جا کہتا یار نو اللہ جس دا چاہے پارا کر دے نیکیاں والا پلہ نیکیاں والا پلہ تو مرضیاں کر سونا تو مرضیاں کر سونیا پلہ ہولا رکھ یا باری تو سجدیوں سر چک لے جا بخشی امت ساری تو سجدیوں سر چک لے مکیاں تو سجدیوں سر چک لے. میں نہ تے نہ تیسرا شعر ہے کہ ساڈا شعر ہے جڑا حضور نو حاکم بندہ چکے سبحان اللہ بولے یہ مصطفیٰ نو حاکم بندہ جڑا بندہ شاعری تے تھوڑا پیرا رکھدا ہے توجہ کرے. اللہ فرمائے گا کل بھی حاکم تو سے سونا اج بھی حاکم تو کل بھی ہر شے تو ونڈی سی اج بھی قاسم تو اج بھی قاسم تو نوری نوری چہرے والے نوری نوری چہرے والیا بس دید کرا ایک باری تو سجدیوں سر چک لے جا بخشی امت ساری تو سجدیوں سر چک لے. میرے آقا دی آمد تو پہلا جتنے بھی نبی آئے میں علم والوں کو داد لڑی تے سنارا ہی جاندہ ہے تے صراف ہی جاندہ ہے کہ لال دی کی قدر ہوندی ہے. سبحان اللہ. ہر دن ازج کام نہیں ہوندہ. آقا تو جڑے پہلے نبی آئے کوئی ایک شہر واسطے آیا کوئی ایک قوم واسطے آیا کوئی ایک ضلع واسطے آیا لیکن اب شعر سننا ہے تو میں داد منگنی نہیں پھر داد او کیڑی منگی جاوے تو جو کرنا ذرا. ایک فرد دا نبینا ایک ذات دا نبی. پہلا شعر پہلا مصرع. ایک فرد دا نبینا ایک ذات دا نبی. ساگر بھائی اگلے مصرے تے ہاتھ او بندہ چکے گا پائیوں دے پان بھی پیچھے دے ہو. میرا نبی تے واللہ کائنات نبی ایک فرد دا نبینا ایک ذات دا نبی. ایک رل کے کہہ لو میرا نبی تے واللہ کائنات دا نبی ایک فرد دا نبینا ایک ذات دا نبی. ایک باری پھر حاضر ہونا ذرا. پہلا شعر تو ہم دے رہے ہیں. سورج وی دی من دے دی کمر وی سورج وی دی من دے دی کمر وی مننا پوے گا دن تے مننا پوے گا دن تے اے رات دا نبی میرا نبی تے واللہ کائنات دا نبی.
نبی تے واللہ کائنات دا نبی تین چک شمال دی اپنی بولی تجاس لینی طرح دنیا تے ہر کسے دی بولی نو جان دا ہائے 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 دنیا تے ہر کسے دی بولی نو جان دا پکھواں دا وی نبی پکھواں دا وی نبی حشرات دا نبی میرا نبی تے واللہ کائنات دا نبی میرا نبی تے واللہ کائنات دا نبی محدود جی نبوت لے کے نہیں آیا محدود تو پھر جو کس گواہی دے رہے ہو کہ محدود نبوت لے کے نہیں آیا محدود جی نبوت لے کے نہیں آیا ہر بشر دا نبی ہر بشر دا نبی جنات دا نبی میرا نبی تے واللہ کائنات دا نبی وسدیے گھٹاوی اے دے اشاریاں سبحان اللہ وسدیے گھٹاوی اے دے اشاریاں تے پھر کہنا چاہیے بدلا دوی نبی تھک گیا تو کوئی گل نہیں بدلا دوی نبی برسات دا نبی میرا نبی تے واللہ کائنات دا نبی میرا نبی تے واللہ کائنات دا نبی صابر بھائی کتنے کچھ شاک کے مصطفیٰ سن دے پہلے بہت گھٹ بندے ہو گئے شاید ایم ایس تے پہنچ جانا کہ میں کتوں بول گیا ہو سکتا سارے پہنچ جان یہ تے پرواز دی گل ہے حاکم ازل تو حاکم اچھا واہ واہ میرا نبی واللہ ہائے ہائے حاکم ازل تو حاکم میرا نبی میرا نبی واللہ پہلا سمیع کندہ پہلا سمیع کندہ اس نات دا نبی میرا نبی تے واللہ کائنات دا نبی میرا نبی تے واللہ کائنات دا نبی اس کلام نے اس مصرے تو میں منسوب ہو گیا منفع دینار جی بھائی اگلے ذوق تک جان واسطے اس شیر کا سہارا لے رہے ہیں تو میرے کو 5 شیر رہ گئے پیچھے سبحان اللہ جڑا 5 نال پیار کرتا ہے وہ بندہ جو کہ سبحان اللہ بولے سبحان اللہ پیار تو چھوٹا جا لفظ ہے جڑا مودت کرتا ہے سبحان اللہ کیا بات نماز قضا ہو جاوے تے ادا ہو سکتی ہے قضائی دیتی جا سکتی ہے دوبارہ پڑھی جا سکتی ہے لیکن اگر مودت دی نماز قضا ہوگی تو کریے ادا نہیں ہو سکے گی واہ یہ گل نہیں کرنا میں 5 شعر اس شعر تو بعد 5 شعر میں پڑھنے میں گنتی نال 1 2 3 4 5 توجہ ہے ذرا نبی تو منگ لے واہ واہ علی تو منگ لے
जे थोड़ रह जाई ते फिर आखी मैं हौली पढ़ने ताकि थोड़ी दाद रहा मैं पता करें थोड़ी उच्चा आवाज लाया जाए तो फिर ही पता सुभान अल्लाह कवे कभी कभी लफ्ज इतनी पावर होती कि बंदे को खुद सुभान अल्लाह कहना पड़ जाता है नबी तुम मंगले अली तुम मंगले अली का नाम सुन के चेहरे तो रोना करिए तो जो सुभान अल्लाह तक ताकि सारे शान हो नबी तुम मंगले अली तुम मंगले जे थोड़ रह जाई ते फिर आखी नबी तो मंगले अली तो मंगले जे थोड़ रह जाई ते फिर आखी किसे दे दर ते सदा करन दी ये लोड़ रह जाई ते फिर आखी किसे दे दर ते सदा करण दी ये लोड़ फिर आखी अगला शेर इस नाता अगला शेर सा नबी दे हवाले कर दे निगाह अली दे हवाले हाय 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 सा नबी दे हवाले कर दे निगाह अली दे हवाले कर दे इनाम की मिलेगा वल्ला खुदा की कसम वल्ला तेरे तन ते मन दा जे कोड़ जाई ते फिर आखी वल्ला तेरे तन ते मन दा जे कोड़ जाई ते फिर आखी हो नबी तू मंगले अली तो मंगले जे थोड़ रह जाई ते फिर आ एक बंदा सागर भाई देख रहे हैं तैयार भी है सुभान अल्लाह कहना भी चाहता है पता नहीं की वजह कह नहीं पा रहे दोबारा ट्राई करने जरा हाँ जन्नता दे ते दोज़खा दे फरिश्ते रूते करन जे झगड़ा अच्छा जन्नता दे ते दोज़खा दे फरिश्ते रूते करन जे झगड़ा तू आखी मैं नबी दा नौकर तू आखी मैं भाई सगर हाथ थले रखेगा नौकर तू आखी मैं नबी दा नौकर तू आखी मैं नबी दा नौकर अजोड़ ते फिर तू आखी मैं नबी दा नौकर अजोड़ ले हाँ जन्नता दे ते दोज़खा दे फरिश्ते रूते करन जे झगड़ा तू आखी मैं तू आखी मैं नबी दा नौकर तू आखी मैं नबी दा नौकर अजोड़ फिर आखी अली दा दुश्मन नबी दा दुश्मन नबी दा दुश्मन खुदा दा दुश्मन हाथों खड़ा करे कल मन है ताकि शेर मुकम्मल करो अली दा दुश्मन नबी दा दुश्मन नबी दा दुश्मन खुदा दा दुश्मन अगर मैं नहीं मानता मैं कह तू आप सारे तजर्बे कर ले तू आप सारे तजर्बे कर ले न छोड़ रहे फिर तू आप सारे तजर्बे कर ले न छोड़ रह गई फिर जेड़ा बंदा इस नाता हाफिज है जेड़ा बंदा कब्र तो बहुत रखदा है
ਪਿੱਛੋਂ ਹੋਣਗੇ, ਸੱਪ ਹੋਣਗੇ, ਗਠੂਏ ਹੋਣਗੇ, ਜਿਹੜਾ ਕਹਿ ਰਹੇ ਸੀ ਕਿ ਇਹ ਕੁਝ ਹੋਣਗੇ। ਮੈਂ ਕਿਹਾ ਅੱਲਾ ਕਰੇ ਤੂੰ ਉੱਥੇ ਨਾ ਹੋਏ, ਤੂੰ ਕਿਹੜਾ ਸਭ ਤੋਂ ਘੱਟ ਹੈ। یہ چاہنا ہے کہ قبر دے عذاب تو بچ جاواں، تکلیف تو بچ جاواں، تے مینوں وہ پیار دی گود وچ لے لوے۔ ہائے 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 انہوں ایک نسخہ دے رہے ہیں۔ نبی تے زہرا تے چین تھلے بچھا دے پلکاں حسین تھلے، نبی تے زہرا تے چین تھلے بچھا دے پلکاں حسین تھلے۔ حاکم صاحب جی میں بچھا دوں پلکاں تو پھر میں اجر کی ملے گا؟ تینوں چپن دے کان حاکم جے روڑ تینوں چپن دے کان حاکم جے روڑ رہ جائیں تے پھر آکی نبی تو منگ لے علی تو منگ لے جے تھوڑ رہ جائیں تے پھر آکی۔ 5 شعروں کا وعدہ ہے، میں انہیں رپڑ لگا ذرا گنتی کرنا پوری طرح۔ پہلا شعر 5ویں جو پہلا شعر، کیونکہ رجب المجدہ مہینہ مولا کائنات کی ولادت اور قصیدہ مرتضیٰ۔ ایک بار پھر سبحان اللہ کو تسلی نہیں ہوئی۔ علی ورگا زمانے تے کوئی پیر بھی خوابینوں قصیدہ مرتضیٰ۔ علی ورگا زمانے تے کتا پیر علی ہے، وہ بندہ 5 سیکنڈ ہاتھ کھڑے نہ کرے۔ علی ورگا زمانے لہرا کے ذرا علی ورگا زمانے تے کوئی پیر بھی خوابینوں علی ورگا زمانے تے کوئی پیر بھی خوابینوں علی پاک محمد دا کوئی ویر بھی خوابینوں علی ورگا زمانے تے کوئی پیر بھی خوابینوں۔ پہلا شعر 5ویں جو پہلا شعر، اونچی ذات علی دیئے کائنات علی دیئے علی جتنی کسے دیوی جاگیر بھی خوابینوں علی ورگا زمانے تے پیر بھی کہا میں کوئی پیر بھی خوابینوں علی ورگا زمانے تے کوئی پیر بھی خوابینوں۔ ادا ہتھ عبداللہ چہرہ وجہ اللہ ایدی صورت جئی کوئی تصویر خوابینوں علی ورگا زمانے تے کوئی پیر بھی خوابینوں علی ورگا زمانے